الرحمن الرحیم۔ فاروقہ دی غیور تے باشعور عوام نوں بندہ ناچیز رستم جایا دی طرفوں السلام علیکم۔ احسان بھائی، میں بہوں مشکور ہاں، ایڈا میں بندہ نہ جتنا پروٹوکول دے چھڈی۔ میرے وڈے بھائی حاجی ملک ممتاز، پراپرٹی ڈیلر سیلانوالی، میرے واسطے بہت وڈا انعام۔ راجہ مظہر مولائی نمبردار صاحب، میرا نکا بھرا ملک فیصل کھوکھر، پیر ریحان شاہ، ملک ظہیر کھوکھر، نیشنل رائیڈر بھائی رمضان کھوکھر، حافظ نعمان چدھڑ صاحب، پنجابی شاعر بھائی فیروز محسن کھرل، بھائی طلال ڈار صاحب، رائے نور بھٹی صاحب، بھائی مظہر بیدار، چوہدری احسن عدنان سپرا صاحب، قبلہ قیوم صاحب، جیہڑا پڑھدیاں پڑھدیاں جھکدا ایں سوہنے دی توں آل تے جدن درود اے۔ ادا سلامت رہو۔ جیہڑا پڑھدیاں، بہت محبتاں۔ میرا نکا بھرا بھائی حافظ نعمان چدھڑ صاحب، میرے واسطے بڑا انعام۔ جیہڑا پڑھدیاں، سائیں صفدر، پڑھدیاں جھکدا ایں سوہنے دی توں آل تے جدن درود اے۔ ایہدا مطلب اے تیرے سینے وچ پنج تن دا بغض موجود اے۔ اور میں تاں ایہو کجھ آہداں رستم جایا، جو تیتھے لعنت لامحدود اے۔ او توں تاں بھار ایں رب دی دھرتی تے، تیرا جیون مرن بے سود اے۔ سلامت رہو۔ بہت محبتاں۔ ملک فیصل کھوکھر صاحب، میرے چھوٹے بھائی سردار محمد خان بلوچ، رائے نوید خان بھٹی، جناب دی نذر ہک ہور عقیدت دا شعر۔ تاریخ پھرول کے ویکھ تاں سہی ہا شمر لعین نمازی۔ تاریخ پھرول کے ویکھ تاں سہی ہا شمر لعین نمازی، سادات دے دین دا آسرا لے کے کیتی امتیاں دھوکے بازی۔ سمیع بھائی، سانوں رستم صاف دسا چھوڑی ہک گل تقدیر دے قاضی۔ او حر بندیاں کوئی دے ڈھل لگدی ہووے ماں حسنین دی راضی۔ حاجی صاحب، رائے نور بھٹی صاحب، بھکھے بشر نوں کجھ نہ دے کے بھنڈنا رسوائی دی حد نہیں مک گئی؟ ہائے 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 ہائے۔ سلامت رہو۔ بھکھے بشر نوں کجھ نہ دے کے بھنڈنا رسوائی دی حد نہیں مک گئی؟ کھوکھر صاحب، کٹھے پنج پنج قتل وسیب دے وچ جنیائی دی حد نہیں مک گئی؟ ہائے ہائے۔ او سنے جتیاں ملک جنازے پڑھدا اے، مٹھو مار، سنے جتیاں ملک جنازے پڑھدا اے، وڈیائی دی حد نہیں مک گئی؟ او کتے کھوجی بن گئے رستم جایا، بندیائی دی۔ ہائے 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 ہائے۔ بہت مہربانی۔ جی او جایا جی۔ سلامت رہو بھائی ارشاد احمد ڈھاڈی صاحب۔ واہ واہ۔ بسم اللہ جی، بھائی مومن مولا، راجہ مظہر مولائی نمبردار صاحب، بھائی نعمان نتھوکا صاحب۔ بھائی رمضان۔ بسم اللہ۔ بسم اللہ جی۔ بسم اللہ بھائی جان، بے پناہ محبتاں۔ واہ واہ، ٹھاکر صاحب، بڑی مہربانی۔ پڑھدا، بے پناہ محبتاں۔ بھائی مٹھو مار صاحب، سید ریحان شاہ۔ ہن عرض تے با، او جیہڑی شعر پڑھدا دا استاد دی خوشبو سی، خوشبو ساڈے چوں نہیں آ سکدی۔ جو کجھ مالک انہاں نے عطا کیتا انہاں دا۔ ہاں، عقیدت ضرور ہوندی استاد نال۔ او وا حکم میں ملک ہوری دے گئے، حاجی ممتاز صاحب، با استاد دی خوشبو آوے، اے تے کوڑ اے، درد دی خوشبو کدوں آوے ہن بھائی جان؟ ہک دوہڑے دا حکم قبلہ درد صاحب دے دا، حاجی ملک ممتاز صاحب دا۔ بھائی فیصل کھوکھر توجہ کریں، درد بھائی ٹھیک لگدے نوں آکھیا با تیتھے، قبلہ سعید صاحب، تیتھے دل مجبور کھلوت چا کیتی، او تیتھے اکھ قربان جو ہو گئی۔ حاجی صاحب، باقی زندگی توں اے من بھاونے دے تابع فرمان جو ہو گئی۔ یار کیوں کرنا اے شرک محبت تیری، ساڈا دین ایمان جو ہو گئی۔ او اساں تیرے در تے توں ساڈا، تیرے نال زبان جو ہو گئی۔ جی، حاجی ملک ممتاز صاحب، کیا سلامت رہو۔ ملک فیصل کھوکھر صاحب اور میرا نکا بھرا، میرا بیلی، میرا بھتریا علی حمزہ وجوکا صاحب۔ ہن تہانوں کوئی اپنیاں گلاں سنا لویے، پہلا دوہڑا میں اپنے بیلی نوں پیا سنینا۔ ہاسے کملے، ملک علی حمزہ وجوکا صاحب، ہاسے کملے۔ عزت دے فیض دیاں ذمہ واریاں چا کے رلے آں۔ ہائے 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 ہائے۔ یار دکھ گاٹے گھت لئے رستم جایا، سکھ چین ونجا کے رلے آں۔ کھوکھر صاحب، کجھ من لیا رلن نصیب اچ آ، کجھ سیت ازما کے رلے آں۔ او بندے یاریاں لا کے چس لیندے ہن، اساں یاریاں لا کے رلے آں۔ ہائے ہائے ہائے۔ سلامت رہو۔ فضل محمد خان۔ بکر چھینا صاحب، بسم اللہ۔ جی ٹھیک ہو گیا، پیر سید ریحان شاہ دا حکم۔ میرا نکا بھرا آفیسر پاکستان آرمی راشد ندیم منگلا صاحب، بیلی نسلی ملک صاحب، ہن توجہ کریا ہے۔ قبلہ رائے نور بھٹی صاحب، بھائی ڈار صاحب، رائے شاہد ندیم منگلا صاحب، بیلی نسلی ہینیاں بیلیاں نوں تکلیفاں سہن نہیں دیندا۔ او مر ویندا ہے ہتھ چوں لج دا پرچم وس لگدیاں ڈھان نہیں دیندا۔ ممی خان جیویں رستم سانگا لالچ دا، دے خیر دا لان نہیں دیندا۔ او انجے بخت کمینیاں بندیاں نوں اوقات اچ رہن۔ سلامت رہو۔ انجے بخت کمینیاں بندیاں نوں۔ بہت مہربانی چوہدری حسن عدنان سپرا صاحب۔ نکا چشتی۔ حمزہ۔ جی، حمزہ کمانگر صاحب، بافرمائش نکا چشتی۔ اساں ہور ماحول دے عادی آسے، اس بندے دا ہور ماحول آ۔ چشتی صاحب، اساں جس دے مگروں ٹھلنا، اون اپنے بڈن دا ہول آ۔ اور ساتھوں دل کمزور بنا سٹیا، جیہڑا رستم بھرم تے بھول آ۔ او جیہدی حاتم سمجھ کے لوہ لئی آ، اوہدے اپنے ہتھ کشکول آ۔ ہائے، ہائے، نکا چشتی۔ ہائے، ملک فیصل، نکا چشتی۔ جی، ٹھیک ہو گیا۔ میں اک نواں دوہڑا پڑھ لواں تے مڑ او پڑھدا۔ سائیں۔ پتہ نہیں او فٹ ہوسی۔ لکھ واری حاجی ملک ممتاز صاحب، مظہر بیدار، لکھ واری رنجگی او کیتی ودا ہوسی۔ ملک فیصل کھوکھر صاحب، لکھ واری رنجگی او کیتی ودا ہوسی۔ دل اچ رکھی بدنیتی ودا ہوسی۔ ہوش اچ آیا تاں اے سارا کوڑ ہونا اے۔ میں اونوں جاندا، او بیتی ودا ہوسی۔ سلامت رہو۔ ہوش اچ آیا تاں اے سارا کوڑ ہونا اے۔ باہر مٹھو صاحب آؤ۔ ملک فرحان۔ ارشاد احمد ڈھاڈھی صاحب، جی، مہربانی۔ ملک فرحان وجوکا صاحب۔ ذکاء اللہ قریشی دی نذر ہے، ہو سکدا ہے جی، کیتا جی۔ جی، ذکاء اللہ قریشی صاحب اور میرا نکا بھرا مہر مٹھو، دوواں دی نذر پیا کرداں۔ لکھ واری رنجگی او کیتی ودا ہوسی، دل اچ رکھی بدنیتی ودا ہوسی۔ ہوش اچ آیا تاں اے سارا کوڑ ہونا اے، میں اونوں جاندا، او پیتی ودا ہوسی۔ ہاں جی، او بھائی۔ سلامت رہو بھائی جان۔ حاجی ملک ممتاز صاحب، میں اتھے ویکھ کے ذری اک دے نیواں، بوہے وسدے تاڑ کھلوتا ایں۔ کیتا کجھ نقصان غریباں دا، خود کھیڈ وگاڑ کھلوتا ایں۔ ہائے ہائے ہائے۔ اور سکھی دم نوں حرص دی سولی تے، سکھی دم نوں حرص دی سولی تے، توں جو رستم چاڑھ کھلوتا ایں، او ویسے شابس ای ریت دے ٹبیاں نوں جیہڑا سمجھ پہاڑ کھلوتا ایں۔ ہائے۔ بسم اللہ۔ زوردار تالیاں۔ بھائی نور خان بھٹی صاحب، زندہ باد۔ جی سنینا۔ میرا بھتریا تے میرا بیلی، اس بندے دی وجہ توں میں فاروق وڈیاسا اٹھ مشاعرے کرا بیٹھا اے۔ ایہدے واسطے اک تاڑی مارو۔ تے کاوش تمیمی میرا بھرا اے، بہت وڈا ناں اے ساڈے ملک دا۔ اس نے دھمکی دتی آہی، تیرا فیورٹ کون اے؟ اس کہیا تینوں 50 واری دسیا اے بندے ای۔ توں سوہنا ایں ملک علی حمزہ، توں سوہنا ایں، پر اے ملک خدا دا۔ او تیرے سنگ نہیں سوہنا لگدا، میری اکھیں نوں تیری ذات سوا کوئی رنگ نہیں سوہنا لگدا۔ پیر ریحان شاہ، کسے وسدے گھر دے جندرے تے جیویں زنگ نہیں سوہنا لگدا، انجے رستم جڈن دا رنگ پور ملیا ای، ہن جنگ نہیں سوہنا لگدا۔ ہن دسو جی کی فرمائش ہے؟ حوصلہ افزائی دے شکر گزار۔ بھائی ارشاد احمد ڈھاڈی صاحب، بڑی مہربانی، شکریہ۔ بسم اللہ جی، ہک شعر ملک یاور وجوکا صاحب، جناب دا حکم۔ راہ ہوندیاں، وجوکا صاحب، راہ ہوندیاں رستم جان کے پاؤ نہیں، چنگا رہسیں سجن کوں راہ تے، وٹے مار نہ بخت دی آکڑ توں، موئی حسرت دی خانقاہ تے۔ پیر سوہنا شالا وقت زوال دا نہ آوے، توں سنگ دے لاپرواہ تے۔ او کتے وخت تے بیٹھیاں وڈھ لیندے، جداں بخت نہیں رہندے جاہ تے۔ بہت مہربانی بھائی جان، میں مشاعرہ کلوز پیا کردا، پچھے استاد بیٹھے۔ جناب، میرا نکا بھرا چوہدری کامران ظفر کامی سندرانہ صاحب، انہاں دے واسطے ہک شعر دا حکم آ میرے بھرا دا، ممی خان دا۔ مینوں دھپ منظور ہے ہجراں دی، نویں سنگت نوں پیار دی چھاں دے۔ دے ملک نوں چیتر جوبن دا، میری سک نوں صرف خزاں دے۔ سائیں صفدر، میں تیرے دل دیاں بجھی وتنوں، مینوں غلط دلاسے نہ دے۔ او تیرا رستم پیا بیلی کون آ، اسے گل دا سجن نہیں۔ ہائے ہائے ہائے، زوردار تالیاں یار۔ جی ہے۔ جی پڑھدا بھائی رمضان کھوکھر صاحب۔ چوہدری رستم علی شاہ صاحب، کیا بات ہے، شالا جگ تے جی۔ بھائی پڑھدا میں ہک دوہڑا پڑھ۔ جی خالد حیات جنجوعہ صاحب، میرے محسن، پرنسپل الصفا کالج، انہاں دا حکم آ، ہک دوہڑے دا اور میری پہچان دوہڑا ہے، با توں سوہنا ایں۔ فیصل کھوکھر، توں سوہنا ایں، حاسد نظراں توں رکھ اپنا آپ بچا کے۔ او اج کل ای دور دو نمبری دا، ٹر مخلص نال رلا کے۔ تینوں رستم حسن دا شاہ منیا اے، تیری ذات دا بخت ازما کے۔ راتی ٹپیاں پولیس دے ناکے توں، تیری ہک تصویر وکھا کے۔ اور ہک دوہڑے دا حکم آ جی، ملک یاور وجوکا صاحب، چوہدری شہریار جٹ صاحب فرام فاروقہ۔ ساہ جے تائیں رہ تیری جتیاں وچ، بھلا بہن توں میں کیوں جھکنا اے؟ جٹا انجے جانی دنیا چھوڑوں آں، جداں تیرے بھار توں تھکنا اے۔ اور اس دوئی واری جم کے آونا اے، جیں راہ ساڈا آن کے ڈکنا اے۔ شہریار بھرا تینوں نال ٹرا کے، رستم جایا، اساں کل مخلوق دا تکنا اے۔ ہن مکا وی پیر سوہنا۔ جی پیر سید ریحان شاہ دا ہک دوہڑے دا حکم۔ پیر سوہنا بھاویں توں بندہ لوڑ توں موڑ بنائے، سر قدمیں دھرنا بندا اے، پر تینوں ویکھ کے سجن رقیب دے گھر میرا ماتم کرنا بندا اے۔ اور ہووے قائم ایمان تاں رستم جایا، کچے گھڑے اتے ترنا بندا اے۔ سدے کوئی سرکار نوں اے کر کے میری ذات دا مرنا بندا اے۔ سلامت رہو پیر سوہنا۔ مہر فدا یار رومانا، آفیسر پنجاب پولیس۔ بھرا واسطے ہک شعر۔ سائیں ہٹ ویندن پالے غربت دے، ساری زندگی رہندے پوہ نہیں۔ رومانا صاحب، اوہدے ہتھ تلوار ازمائشاں دی، سٹے صبر غریب دا کوہ نہیں۔ اور میں وسدا رسدا اجڑ گیاں، کیتا قسمت چون دھرو نہیں۔ او جیہڑے گھلیاں ای رستم ناہے ویندے، اج سدیاں ای آندے او نہیں۔ سلامت رہو۔ جی، ہک شعر مہر حق دیوان جوہری المعروف حقی جوہری صاحب منگ پن کے، میں انہاں دا وت پڑھساں۔ حاجی ملک ممتاز صاحب، سپیشلی تہاڈے واسطے دوہڑا ہے، منگ پن کے۔ سر گئی غربت دا تیرے گاٹیوں پھاہ کڈھی رکھیا ہے۔ یار اساں اپنے گھر دا راہ بھل کے تیرے وسن دا راہ کڈھی رکھیا ہے۔ او ممی خان، تیری سنگت بے فیض غریباں دا ساری عمر تراہ کڈھی رکھیا ہے۔ او تینوں اصل اچ پیار تاں ہا کوئی نہ، توں اے رستم ساہ کڈھی رکھیا ہے۔ سلامت رہو۔ تے ملک یاور وجوکا۔ جی، رانا سانول اور ملک یاور وجوکا صاحب، دوواں صاحبان واسطے دوہڑے نویں لکھے ہوئے، لیکن ماحول انج بن گیا، دوہڑے ذہن توں لہہ گئے۔ رانا سانول صاحب، ہووے نیت خراب تاں سنگتاں وچ کوئی شک نہیں رولے بندن۔ فاروقی آلیا، ہووے نیت خراب تاں سنگتاں وچ کوئی شک نہیں رولے بندن۔ او کئی واقعی رستم بھولے ہوندن، کئی جان کے بھولے بندن۔ واہ، واہ۔ اداں بلدی اے، اداں بلدی اے جدن خدا والے۔ راٹھا۔ پتہ دھوں دے شعلے بندن، کنڈ اوکھ اچ کجیے لگدیاں دی، تاں ملک تے ڈھولے، ہائے، ہائے، بندن۔ ہائے۔ ملک ظہیر کھوکھر۔ جی، پیر سید تقی شاہ فرام شاہ پور، باحکم میرے نکے بھرا ملک ظہیر کھوکھر نیشنل ریڈر، سائیں جن ہک واری، ہک واری ذہن توں لاہ سٹیا اے، اوہدا ذکر ہلایا وت نہیں۔ او جیہڑا جان کے رسیا اے رسن دا آڑا، اوہنوں رستم پایا وت نہیں۔ کھوکھر صاحب، جن منیا اے دل دی نائیں دا حاکم، اوہدا حکم ولایا وت نہیں۔ تنگ پے کے بے شک سن نہیں سکیا اے، جداں سٹیا اے چایا وت نہیں۔ ہائے، بال مٹھو صاحب۔ ہک دوہڑا پڑھنا اے، ہک نظم پڑھنی چھوٹی جہی۔ بسم اللہ، مہر مٹھو صاحب۔ سیال صاحب تے رانا سانول۔ رت ولدی پئی۔ جی، جی۔ جی، ٹھیک ہے بابو۔ بھائی سانول، مہر مٹھو صاحب جی، تمیز ہوسی۔ اور مہر حق نواز جی، ہک پرانے دوہڑے دا حکم، مہر حق نواز جاوری صاحب، المعروف مہر حق نواز جاوری جی، ہک شعر مہر حق نواز جاوری صاحب عرف حقی جاوری صاحب۔ سائیں رت ولدی پئی اے، حوصلہ کر، اجے چیتر چڑھنا اے، سنگ لگنے۔ گھلی جدن ہوا خوش بختی دی، ونج ادھ اسمان پتنگ لگنے۔ جاوری صاحب، تاں تینوں وی علم اے، رستم جھایا جو ڈنگ پرتن لگیا ڈنگ لگنے۔ تیرے جیہے رنگ بازاں ڈھونڈ کے ملنا اے، جداں سن اللہ پاک دے رنگ لگنے۔ ہائے ہائے، ہک وار زوردار تالی ہونی چاہیے۔ تیرا دوہڑا پڑھو۔ جی، میرا نکا بھرا اور میرا پیا جانو فاروق ملک فیصل کھوکھر صاحب دا حکم سپیشلی دے واسطے اے۔ سائیں جن شک اے ساڈے مخلص پن تے، سن نال ٹرا کے ویکھے۔ کھوکھرا جوا ہر ازمائش دا ساڈے دم تے لکھ واری لا کے ویکھے۔ اور ویکھے صرف نہ رستم میلے کپڑے، ساڈے اندر وی جھاک کے ویکھے۔ اوئے اساں اج دے دور دے مجنوں آں، سن کوئی ازما کے۔ ہائے ہائے ہائے، ٹھاکر صاحب، حاجی ملک ممتاز صاحب، ٹرسٹڈ ایڈوائزر سلانوالی، توجہ۔ استاد خالد۔ جی، رانا نوید خان بھٹی صاحب دے حکم تے دوبارہ دوہڑا۔ سائیں جن شک اے ساڈے مخلص پن تے، سن نال ٹرا کے ویکھے۔ جوا ہر ازمائش دا ساڈے دم تے لکھ واری لا کے ویکھے۔ حاجی صاحب، ویکھے صرف نہ رستم میلے کپڑے، ساڈے اندر وی جھاک کے ویکھے۔ اساں اج دے دور دے مجنوں آں، سن کوئی ازما کے ویکھے۔ قطعی حتمی آخری نظم، اور ایہہ میرے واسطے اک امتحان ہے۔ حاجی ملک ممتاز کھوکھر صاحب اور جملہ ملک فیصل کھوکھر صاحب، رائے شاہد ندیم منگلا صاحب، مٹھو مہر، یاور احسان بجوکا، ملک علی حمزہ بجوکا، میرے بھائی احسان بجوکا صاحب۔ جتھے کوئی سرکار نوں کجھ نہ سمجھو۔ آخر تے میں پڑھدا۔ جی، بھائی ارشاد ڈھاڈی صاحب، بھائی اجمل خان ڈھاڈی صاحب، عثمان ڈھاڈی صاحب، بھرا دا حکم آ، پچھی کوئی ملکیت دل کملے دی، تاں مینوں سجن مزیرا دسی۔ ہائے، ہائے۔ دسی آپ نوں ڈھیر بلندیاں تے، مینوں صرف کسیرا دسی۔ او ماری جدن وی ساجھ دے وسدے گھر اچ بدبختی پھیرا دسی۔ ڈھاڈی صاحب، جتھے کوئی سرکار نوں کجھ نہ سمجھے، اتھے رستم میرا دسی۔ اور میں آخری نظم، حاجی ملک ممتاز صاحب۔ مٹھو صاحب، زندہ باد، مہر مٹھو صاحب، بھائی ارشاد احمد ڈھاڈی صاحب، بڑی مہربانی۔ جی، بھائی اجمل خان صاحب، بھرا دی نذر دوہڑا دوبارہ۔ پچھی کوئی ملکیت دل کملے دی، تاں مینوں سجن مزیرا دسی۔ دسی آپ نوں ڈھیر بلندیاں تے، مینوں صرف کسیرا دسی۔ ہائے۔ او ماری جدن وی ساجھ دے وسدے گھر اچ بدبختی پھیرا دسی۔ پیر ریحان شاہ، جتھے کوئی سرکار نوں کجھ نہ سمجھے، اتھے رستم میرا دسی۔ اور حتمی آخری نہیں بھائی جان۔ ہک دوہڑا جی، ملک آفتاب تابی دی نذر جی۔ جی، اک شعر ملک آفتاب تابی صاحب، باحکم میرے بھرا مٹھو مہر صاحب۔ دوئے کم رل گئے نیں بخت تے جوبن، گھتی ودے چوناں ہیرو۔ ساڈے ڈٹھیاں زان تاں کوئی نہیں ہوندا، لیندے فخر توں اکھیاں پھیر او۔ تابی بھائی، ہوسی غلط اندازہ کملے دا، تساں سیر تاں نہیں سوا سیر او۔ سن رستم کوڑ دی عادت نہیں، تساں واقعی سوہنے ڈھیر او۔ حاجی ملک ممتاز صاحب، پیر ریحان شاہ، بھائی رمضان کھوکھر، بھائی فیصل کھوکھر صاحب، میں سنینا، تیرے گھنیاں سلاماں توں روح چل گیا اے۔ اوئے خوشبو والی امتحان ہی نہ پائے، پاس تے میں کوئی نہیں ہونا، پر کوشش اے۔ بھائی نعمان چدھڑ، مٹھو مار، تیرے گھنیاں سلاماں توں روح چل گیا اے۔ ہتھ ودھایا نہ کر مہربانی تیری، روز دے کے بازاری محبت دے پھا دل دکھایا نہ کر مہربانی تیری۔ واہ واہ۔ چار شعر نو پوری نظم چ، چارے دوہڑیاں رنگے شعر نو، ہتھ ودھایا نہ کر مہربانی تیری۔ ملک صاحب، کتنا عرصہ محبت دے دھوکے دے وچ توں لٹیندا رہیا، میں لٹیندا رہیا۔ ہائے ہائے۔ بڑیا میں تاں زمزم سمجھ کے، خدا جاندا ہے، زہر تیری حقارت دا پیندا رہیا۔ ہائے۔ میں تاں زمزم سمجھ کے، خدا جاندا ہے، زہر تیری حقارت دا پیندا رہیا۔ اور تیتھوں پھٹیاں تاں مڑ مینوں احساس ہو گیا۔ مٹھو مار، تیرے سنگ اچ میں مر مر کے جیندا رہیا۔ اپنی نفرت دے پرزور طوفان وچ توں چھٹیندا رہیا، میں چھٹیندا رہیا۔ ہائے۔ کول رکھ اپنے نقلی ویراگاں دی چھاں، او میتھے سایہ نہ کر مہربانی تیری۔ روز دے کے بازاری محبت دا پھا دل دکھایا نہ کر مہربانی تیری۔ ملک صاحب، جس دیہاڑے دا ڈھکیا خدا جاندا ہے، بہہ کے میں تیری چوکھٹ تے آیا تاں نہ۔ میرے بارے توں بس دل تے ہتھ رکھ کے پچھ تیرا بیلی نہ سہی پر پر آیا۔ ملک صاحب، توں جی دھوکا مینوں دل چوں کڈھ چھوڑیا ہے، بہہ کے میں کہیں دے دل وچ سمایا تاں نہ۔ رعب مڑ توں جمائینا ہے کس واسطے، تیرا بردہ یا میں کوئی رعایا تاں نہ۔ بھٹی صاحب، میں کوئی گڈنے تاں نہیں اے مربے تیرے، مینوں وکھایا نہ کر مہربانی۔ روز دے کے بازاری محبت دا پھا دل دکھایا نہ کر مہربانی تیری۔ قبلہ ڈار صاحب، توجہ ہے، میں کوئی گڈنے تاں نہیں اے مربے تیرے، مینوں وکھایا نہ کر مہربانی تیری۔ اور مار چھوڑی اے پھا دے کے مجبور ہم، تیرے سانگے دی چاہ وقت ضائع نہ کر۔ شاید تیرے رعایا خلاف ہو ونجے، وسدی نگری دا شاہ وقت ضائع نہ کر۔ مینوں کوئی دوش نہیں بھاویں کر چھوڑیا، ملک فیصل کھوکھر، مینوں کوئی دوش نہیں بھاویں کر چھوڑیا، میرا جوبن تباہ وقت ضائع نہ کر۔ میں نہیں رسنا بھاویں کجھ دا کجھ ہو ونجے، ایویں دے نہیں صلاح وقت ضائع نہ کر۔ اوئے اپنی شہرت دے قصے خدا واسطے سن سنایا نہ کر مہربانی تیری۔ روز دے کے بازاری محبت دے پھا دل دکھایا نہ کر مہربانی تیری۔ مٹھو مار، کول رکھ اپنے سنگدل تماشا نہ کر۔ تیرے رسمی دلاسے دی کوئی لوڑ نہیں۔ ڈھیر لٹی محبت دے دھوکے دے وچ، مینوں ہن وسدے پاسے دی کوئی لوڑ نہیں۔ مولائی صاحب، مینوں ساری حقیقت دا علم ہو گیا ہے، ہوندی کھوہ نوں پیاسے دی کوئی لوڑ نہیں۔ او توں وی سمجھن دی کر ہن کیفیت میری، کمدے ہوٹھاں نوں ہاسے دی کوئی لوڑ نہیں۔ تیرے سانگے توں رستم میں پرباش ہاں، مینوں بلایا نہ کر میں۔ روز دے کے بازاری محبت دے پھا دل دکھایا نہ کر۔ تیرے مان تے، نعمان چدھڑ، تیرے مان تے ہاں تھاں جگ نہ پوندا۔ سنج وسدا پاسا کیتا ای، میتھوں کھوہ کے تولا بختاں دا، مسیں واپس ماسا کیتا ای۔ اوئے اللہ پچھسی آ تھکا ہویا زخمی پکھ نوں، اے جیویں قید پیاسا کیتا ای۔ او جند کڈھی ای آسے آسے وے، چنگا رستم ہاسا کیتا ای۔ قطعی حتمی آخری دوہڑا۔ جناب چوہدری کامران ظفر سندرانہ، راجہ محمد یوسف بھیرو، ضلع جھنگ، مہر اللہ یار سیال، مہر عدنان ظفر سیال صاحب، ملک محمد آصف آفیسر پنجاب پولیس، مہر صابر، رانا انور جھمر صاحب، استاد الیاس صاحب، نظر حسین مظلوم صاحب، سارے صاحبان دی نذر دوہڑا۔ بسم اللہ جی۔ جی، ملک وصی صاحب جناب دی نذر دوہڑا۔ ملک صاحب، میں ملک صفی صاحب، ملک صفی صاحب، جناب دی نذر دوہڑا رانا سانول صاحب دی طرفوں۔ سائیں، بھل ویندن بخت دے نشیاں وچ بھائیوال زیادتی کوئی نہیں۔ او لتاں دے کے کوہندن کیڑیاں نوں ہمتال زیادتی کوئی نہیں۔ اسی بھائی کسے نال وی کردے رستم جھایا لجپال زیادتی کوئی نہیں۔ یار میتھوں کھوہ کے دل پیا غیر نوں دینا ایں، میرے نال زیادتی کوئی نہیں۔ ہائے ہائے جی، ہائے۔ بھائی یاور وی جھوکاں ڈیوٹی ہو گئی۔ قطعی آخری دوہڑا میں مالی ادب دے گلشن دا۔ پھل ہتھ چا کے چس لینا۔ ملک فیصل کھوکھر، میں مالی ادب دے گلشن دا۔ واہ واہ۔ پھل ہتھ چا کے چس لینا۔ وت موڈھیاں نال حلالی سنگتی دو چار رلا کے چس لینا۔ او مینوں رستم شوق اے مجمعیاں دا، ماحول بنا کے چس لینا۔ تہاڈے حال تے دنیا ہسدی اے، میں درد سنا کے چس لینا۔